کاش کے ساری قوم حدیث پڑھے بات سمجھ آؤ گی کوئی نکھروڑا تا کرو یار ہی کس اس واسطے میرے دوستا میں گل پیا کریں نا آمی جلے ٹانگا نالو لگیا ان سوٹی دیتی ریل نال آلے ڈٹھا ہوں اشارہ کیتا ہوں آگے کیسا پلے تا آپیاں کیا کر آپیاں ان بھجاون دا ارادہ کیتا جڑے اتے بیٹھے ہیں نا کہ نا مرے سٹے نے آرام نال چل وہ تھوڑا جیا بھجایا وقت مٹھا ہو گیا وقت جلے نال رلے ہوں وقت آکھیں آپیاں وقت کوشش کی تھی مار کے وقت ٹانگ چھک لیں انہاں کہ نانا خبردار خیال نال نہ پیا بھجاویں جلے اون تری جھیواری اشارہ کی تائیاں کہ ٹانگا روگ آدھے اے سنا میں وس پہ غیرتاں دے پیا بدا اگر میرے نال آلے بغیرت نہ ہوندے تو تری جھیواری دھمکی نہ دے میں آؤ خدا دی قسم اسعیہ مثال سناونے چاہنے آئے ساڑے حکمران بغیرت نہ ہوندے فلسطین نہ اجڑدا ساڑے حکمران بغیرت نہ ہوندے برما نہ اجڑدا ساڑے حکمران بغیرت نہ ہوندے کشمیر نہ اجڑدا ساڑے حکمران بغیرت نہ ہوندے ممتاز قادری پھٹے نہ چڑھدا ساڑے حکمران بغیرت نہ ہوندے مسیطاں دے سپیکر نہ لاندے ساڑے حکمران بغیرت نہ ہوندے علماء جیلیں شہید نہ ہوندے ساڑے حکمران بغیرت نہ ہوندے حافظاں دے سینے گولیاں نال چھلنی نہ ہوندے ساڑے حکمران بغیرت نہ ہوندے قرآن و حدیث نصاب چنہ نکلدا خدا دی قسم ساڑے حکمران اگر بغیرت نہ ہوندے کوئی کتا شریان صحابہ نہ بھوگدا کوئی اہل بیت نہ بھوگدا کوئی نبی دے بارے نہ بھوگدا ہن اساں کیا کرو ساڑے حکمران بغیرت نہ ہوندے کوئی سویڈن دا کتا سارا قرآن نہ چلیندا ساڑے حکمران بغیرت نہ ہوندے کوئی فرانس دا کتا سارے نبی دے خاکے نہ بنیندا ہن اساں یہ کچھ آکھنا چاہنے باہر دے بغیرتاں نوں بغیر تو جو مرضی کرو اساں کیا کرو بس جو بغیرتاں دے پائے گئے کاش کے کوئی غازی علم دین دا جانشین ہوندا کوئی سارے کول صلاح الدین ایوبی دا جانشین ہوندا کوئی سارے کول محمد بن قاسم دی سوچ رکھن والا ہوندا اج اے حال نہ ہوندے میں دا ترجمہ سادی زبان اج سرائکی دے شہر دی زبان اج کر دیواں کہ جداں سید انسان دی ہر ویندی وقت کوئی نہیں کھڑدا نیڑے اپنے پرائے تھی دور ویندے اج اپنی آپ نہ بیڑے اوے منہ تے مٹیاں سٹاں دے ہن جان تو پیارے جہڑے جنہاں جنگلاں دے مر شیر ویندے وقت کدڑ بھنے دے کیا کروں سارے کو شیر جو نہ رہے وس جو کی دنے دے پائے گئے انہاں دی ترجمانی شیخ سادی دی زبان جی کی تھی ونجا یار عمران صاحب فارسی سنا گن چلو تھوڑی جی میں سنا رہنا شیخ سادی فرمائیں گرگ میرو سگ وزیرو موش دربان می شود ای چنی ارکان دولت ملک ویران می شود کیا بات ہے ترجمہ ہی دس ہو جائے نا ترجمہ کیتی بیٹھے مالی دس ہو جائے جڑے 50 روپے دی ٹرک ٹک لائے کے ساڈے وجہ نن ترجمہ نہیں آندا یار وڈی نواب قوم ہے ساڈی کوئی فتنہ انگریز کڈھن صحیح اے اگو کھڑے آوان دو جیڑی کوئی لعنت ہے ساڈے گل وچ نال ایمان دے دسو بھلا یہ کوئی کام ہے ویسے سانو سوچنا نہیں چاہیے ہوں باقی یہ بالاں کو ٹک ٹک کراؤں یہ بدبخت نو جڑی 20 منٹ ٹک ٹک دی سروس بیٹھا کروے نے اس کتے نو آکھیا کلمہ پکا لے اس بدبخت نو آکھیا مسجد وچ وانجی 20 منٹ قرآن وچ لائیا اچھا اساں ایک بے مصیبت وچ پھسے ہوئے ہیں اساں سمجھے کہ شاید بال جماونا کمال ہے بالاں نو کھماونا پینا کمال ہے 5 10 بال جما کے بندے بڑے خوش ہونے او یار ایک کام تو جانوری کرے نا تو نہ کہہ نہیں دٹھا
ککڑ دے نال کتنے بچے ودے ہوندے 3 بچے ایک ککڑ دے نال ہی ہوندے 3 انڈے مدے تلے رکھو 3 بچے کٹ سی 3 بچیاں نو پلے سی بھی صحیح نال چلے سی بھی صحیح سنبھلے سی بھی صحیح خدا نہ خاصہ چردی چگ دی ودی بارش آون ویسی 3 دے 3 اپنے پراں دے تلے لکا لیندی کیا بات ہے کیا بات ہے بے شک بس کمال کی ہے تیرا ایک کام تو ککڑی کر لیں گے کیا بات ہے تو جو آ کے میں 5 بال جمائیں بس کھوائے پلائے تے بس پرنائیں یہ کام تو جانواری کریں چلو اگاں چل پیا اس فائدے کھڑے ککراں دے ونج آلنے کھڑے چڑیاں دے آلنے بگاں دے آلنے لالیاں دے آلنے کاواں دے آلنے اچھو کیڑے مستری کول بنویندن کیا بات ایسی کاریگری اللہ انہاں نو دتی ہے بچے کڈھین ایسا آلنا تیار کرین جتے پکے مکان ڈھائے وین انہاں دے آلنے کھڑے ہون بے شک کہ بلا اے کام تیرے نان تیرے کام کے ان اللہ فرمے دے وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ فرمے دے اساں جنات تے انساناں نو اپنی عبادت واسطے پیدا کرائیں کہ بلا ڈا ہون تے سارے نکمے ہون کائیں کام دے نہیں آ ایک ہوے تے چنگا ہوے سارے نو ڈھیر کیا بات ہے کر سب کیا بات ہے چھڑا بال جماونا کمال نہیں بالانو سنبھالنا کمال ہے اچھی تربیت دیونا کمال ہے اچھا علم دیونا کمال ہے اچھی صحبت دیونا کمال ہے اگر اولاد چنگی ہوئے ماں بھی دیاں تعریفاں دیاں نانکیاں ڈاڈکیاں دیاں تعریفاں علاقے والے دیاں تعریفاں ہر کہیں دی تعریف ہوندی ہے اگر کوئی ہے کو سنیا ہوئے سارے پوری دن اللہ اکبر حق کر سب بال ہوئے نا اگر چنگا ماں پتہ کیا سی ماں میں تے گئی ایک کریڈ پیچھا لائے میں نانکیاں تے گئے یا کرو لانتی سنو ہوئے چاچیاں تے گئی جنے یہ ڈاڈکی نہیں ہے یہ نسل ہی نہیں آئی بڑی سیانی قوم ہے اپنے ہوتے حضور نہیں آونے اگر چنگے نانکیاں دے کھاتے سن جائے ڈاڈکیاں دے پیٹے چاچے ہی ہیں ڈاڈا ہی نہیں ہے فلانا ہی نہیں تو ڈاڈ کیا آگیا جی تم مکالے مال اس واسطے میں ہاتھ پہ جڑے نا نوجوان نسل دے گو خدا دا واسطہ ہی نے ڈاڈ کے پاگا لے انہیں نہ پڑواؤ کم چنگے کرو بچاؤ نہ غریبانو پڑواون دو اولاد دی تربیت چنگی اولاد دی تعلیم چنگی اولاد نو علم چنگا دے ایو کمال ہے پاک نبی علیہ السلام نے فرمایا جلے اللہ اولاد دے حضور فرمیدن کھاون پلاؤ صحیح کھواؤ صحیح میرے پاک نبی فرمایا جلے توڑا پتر 7 سال دا ہو ونجے نماز دا حکم دے نماز دی پڑھو آکو حضور فرمیدن جلے 10 سال دا ہو ونجے نہ پڑھے سختی دے نال آکو حضور فرمیدن جلے سن بلوغت نو پہنچ ونجے نہ پڑھے ڈانگا مار کے پڑھاؤ کیا بات کیا بات کیا بات ہون یہ اس بیلے اٹھاوے نا پوتر نو چل نماز دے ماں پتہ ہے کہ سمان دے رات 2 بجے تو ڈرامہ ویکھ کے سوتے بال نو سمان ہی نہیں دا اے یادی میں سیدہ زہرا دی نکرانیاں صدقے جڑی رات 2 بجے ٹی وی ویکھے کیا دی کل قیامت لڑے سیدہ زہرا دے نال ودیو سا ہیں کل تو سین خاتون دے نال ودیو سے سین خاتون دا پتہ ہے عبادت حق کر سب حق اے او پاک بی بی ای سیدہ زہرا دی تے پورا موضوع فقیر دا کیا بات کہیں دی دھی نو جہیز زمین مل دیے کہیں دی دھی نو حق مارے پیسے مل دیں سونا مل دے گڈی مل دیے زمینہ مل دیے واحد بی بی ای کائنات عالم دے جنہاں میرے محبوب نے اس پاک بی بی دی شادی کی دیا میرے رب سیدہ زہرا نو حق مار دے جنت لے چھوڑیے جڑا حق مار ہوندے عورت دی ملکیت ہوندے بے شک عورت دی ملکیت جنت سیدہ زہرا دی ملکیت ہے بے شک او سیدہ زہرا عشاء دی نماز جو پڑھنا وقت 2 رکعت نماز نفل میری پاک سین نہیں تیا
خدا دی قسم ہے اس ماں دے کیا کہنے جندہ پتر حسین ہے واہ واہ حسین کیا بات ہے کیا بات ہے کیا باتاں اس ماں دیاں جائیں حسین جی اب پتر دیتا کیا دنیا بات ہے بے شک کیا بات ماما تا بڑیاں آئیاں واہ واہ حسین واہ واہ وہی تا ماں جائیں یوسف دیتا بے شک ہیں اس ماں دی اپنی شان ہے جندہ پتر یوسف ہے بے شک اس ماں دے کیا کہنے جائیں اسماعیل دیتا بے شک ساریاں ماں دیا شانہ نو لکھا سلام ہومن لیکن اس ماں دے کیا کہنے جائیں دنیا نو امام الانبیاء دیتا اس واسطے عورت دا بڑا شان ہے نبی بھی ہے انتہینا وچو بے شک ولی ہے انتہینا وچو نا بڑی عزت ہے تو علی رب دے دربار ہے میری پاک سین سیدہ زہرا 2 رکعت نماز نفل نیتنا وقت پہلی رکعت 15 سپارے قرآن دے پڑھنا دوجی رکعت جی 15 سپارے قرآن دے پڑھنا وقت جلے اتحیات وچ بوینا صبح دی اذان بلال دے دیویا میری پاک سین جنت دی مالک بی بی تھڑیوں سلام پھیریا دعا منگ دیا مولا اتنی چھوٹی رات تا بنائی زہرا دیا 2 رکعتاں ہی مکمل نہیں ہوئی کیا بات ہے کیا بات تے تو آج نماز نہ پڑھے کلمہ یاد نہ ہوئے کاک نک دے کو کے یاد ہوئے میں گلاں سیدھیاں کریں نہ کوئی جی میں میری گلاں دے مانے کریں جنوں گھڑیا پانی والا یاد ہے کلمے یاد نہیں آئے جنوں نک دا کوکا دا یاد ہو گئے مگر نماز نہیں پکا سکی سورۃ الرحمن نہیں پکا سکی او کملی تو مسلمان دی دھی آویں تیرے سر دے اوتے سیدہ زہرا دی چادر آئی تو تا پچھلی رات لے اٹھی آ وضو کر کے تہجد نفل پڑھیا صبح دی نماز پڑھیا وقت جھولی وچ قرآن رکھ کے پڑھیا یاسین والقرآن الحکیم خدا دی قسم جلے قرآن پڑھ کے روٹی نو ہاتھ لاویا کھانا لذیذ ہویا کام نو ہاتھ لاویا برکت ہویا وقت جڑا تیری جھولی چاویا یا وقت دا ولی ہویا یا عالم ہویا یا شیخ الحدیث ہویا یا حافظ قرآن ہویا اگر بھی ہویا تو رابعہ بصری ہویا کملی اگر تو ٹھیک ہویا اولاد نیک جمعہ یار ہمارے کتنے بھی منٹی ہو گئے حضرت رابعہ بصری اے بی بی چلو تھوڑا جہاں دساں ونجاں ساڈیاں مسلماناں دیاں دھیاں ایو جہیاں جمیاں حضرت رابعہ بصری اے پاک بی بی بصرہ شہر وچ جمی آئی تاں دا نام بصری ہے رابعہ بصری بصرہ دے رہن والی جدن آپ دی ولادت ہون لگی دنیا دے اوتے تشریف آونی ہون لگی آپ دے گھر وچ غربت آئی آپ دی اماں صاحبہ آپ دے والد محترم نو آکھیا اج لگدے ساڈے گھر وچ کوئی بچہ جمن والا ہے بچے دی ولادت ہون والی ہے تکلیف محسوس پئی ہونی ہے تے ساڈے گھر وچ تیل ہی کائیں نہیں دیوا بالن آئی غربت اتنی ہے دعا منگی کر اللہ غربت تو بچاوے اے بہت بڑی مجبوری ہے یا غربت بڑے کم بندے کول کرا دینی انہاں آکھیا ونجو آکے کول تیل ہمسائے کول لایا ہوا دیوا بالوا گھر چ بال جمنے حضرت رابعہ بصری دے والد وقت ولی آئی مائی ولی آئی رو پیا آدھے جدن دا جمعیا کہیں کول کیشا نیم منگی منگن واسطے شرم آنیے میں کہیں کول نہیں منگدا بس اسے پریشانی دے عالم میں جبائے گئے نیر جاری ہو گئے قد نال ٹیک لا کے بہ گئے تھوڑی دیر گزری آنکھ لگی آنکھ لگن دی دیر آئی آمنہ دلال خواب تشریف لایا میرے پاک نبی فرمایا پریشان کیوں بیٹھے آدھے یا رسول اللہ گھر بال جمن والا ہے غربت اتنی ہے دیوے دا تیل ہی کائنی حضور فرمے در پریشان نہ ہو میں محمد خوشخبری دیوان آیا اللہ تینو دھی پیادے دئی اس دھی دا نام رابعہ رکھے حضور فرمے
دا 70,000 او بندہ جدے تے جہنم واجب ہو سی رابعہ بصری دی دعا دے نال 70,000 بندہ جنت وچ وے سی کیا بات ہے کیا بات یہی ساریاں دھیاں ہیں بے شک حضور فرمایا تیری دھی دی دعا دے صدقے میری امت دا 70,000 مجرم جنت وچ ویسی ہے یہ دی وقت دی ولیہ دھی تیرے گھارے جانا وتے پاک بے بے جلے عبادت کریاں مصلی بچھاویاں ساری رات گزر ویندی آئی ایک ریاڑ فاقے گزر گئی پکاون واسطے کوئی شے کائن آئی تقوی ویکھ بی بی دا دوجی دی ہاڑ تھوڑا جی آٹا آیا بی بی پانی نو آکھیا آٹا مل چار روٹیاں پکا چا کتنیاں بننیاں جلے بانی آٹا ملیا روٹیاں پکائیاں 3 روٹیاں بنیاں آگے بی بی روٹیاں 3 فرمائے نے چلو میں نفل پڑھ لواں وقت بہ کے کھانی آئے حالی بی بی نفل تو فارغ نہیں آئی بارو دروازے تے سیل آ گیا دستک دیتی بی بی پانی نو آکے پتہ کر رابعہ بصری دے دروازے تے کونے آکے میں فقیر آیا کھانا 3 دہاڑیاں دا بھکھا جلے بانی آئی وہاں کہ بی بی کوئی فقیر آیا کھڑیا دے 3 دہاڑیاں دا بھکھا رابعہ بصری فرمایا ہوئے 3 روٹیاں چا فقیر نو دے چا آپ 2 دہاڑیاں دی بھکھی آئی کیا بات بانی آکے بی بی اگے 2 دہاڑیاں بعد ملین یہ 3 فرمائے پتہ ہے ہی اللہ ایک دے بدلے 10 دیں دے بے شک یوں دا وعدہ ہے پریشان نہ ہو ہنے 3 روٹیاں آوے ہنے 3 روٹیاں آوے سن تقوی دیکھ کچھ دیر گزری دروازے تے دستک آئی بی بی بانی نو آکھیا ونج دروازے تے ونجے ایک بندہ روٹیاں دا چھپائی چاہی ودے سالن دا دیگڑائی چاہی ودے کیا بات وہاں کے بی بی نال خان دے پتر دی شادی آئی وہاں کے روٹی رابعہ بصری دے گھر ہی پہنچیا جلے روٹیاں لائے کے واپس اندر بانی آئی روٹیاں گنوں نے روٹیاں 20 کتنیاں 20 بی بی فرمایا بانی نو آکھ ونج دے آئے کہیں بے دین میریاں 3 اومنیاں کیا بات ہیں ونج نو آکھ کہیں بے دین اٹھے ونج دے ساڑیاں 3 بے شک جلے بانی باہر گئے وہاں کے میاں بی بی آدھی کہیں بے دیاں چاہی ودیں بھول کے آئیں دے وہاں کے بی بی اللہ دی قسم ہے تو آدیاں روٹیاں حضرت رابعہ بصری فرمایا میریاں 3 وہنی میں 3 دھیان رب دینا دے اندہ وعدہ جڑا ایک دے وے میں 10 دینا میریاں 3 روٹیاں بن دیاں بی بی آکے کڑائی نہ لے سا میریاں چڑھنی آسن 3 آسن جوان دی دھار نکل گئی او کچھ جڑا روٹیاں کڑیاں 3 گنیاں ادھے بی بی اللہ دی قسم ہے 3 مالک دیتیان میں بی بی دا تقوی چیک پیا کریں نامی واقعہ تقوی دی بڑی کامل بی بی کیا بات واقعہ 3 میں چیک کیا پر کرنا پیا جو بی بی نو ویکھا تے 20 لے دی